السلام علیکم، تہاڈا ویر شفقت باری، میں صدقے، میں واری۔ وعلیکم السلام۔ ایس ٹائم نا جی، میں اک بڑا پیارا جیہا میرا بھرا غلام اصغر بھٹی، ایہدے کول کھلوتا ہاں تے ایہنے بکریاں دی کوئی نسل بڑی چنگی سانبھی ہوئی ہے، رکھی ہوئی ہے۔ تے ہر سال ایہناں دے بچے، اوہ لکھ لکھ دا پٹھورا اوہ ایہدا وکدا ہے۔ تے اج آپاں ایہناں کول پچھنے آں بھئی ایہہ کیہڑی نسل دیاں بکریاں نیں تے کتھوں ایہناں لیاندیاں نیں۔ تے میرے نال چاچا جعفر حسین، ایہہ میرے نال ہی ہوندا ہے، ویہلا ہوندا ہے، کم کار تاں ہوندا کوئی نہیں۔ کیمرہ مین اعظم سلیٹی۔ تے آپاں ملک اصغر نال گل کرنے آں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ایہہ بکریاں کیہڑی نسل دیاں ہن جی؟ ایہہ بکریاں جی ہے نا، ساہیوال توں ہوندے نیں، بہادر نگر فارم دے جانور۔ اچھا۔ بکرے۔ ہاں۔ اوتھوں بکری لیاندی ہے تے بکرا وی اوتھوں لیاندا۔ اچھا۔ اوتھوں لیاندا سی۔ اچھا۔ اس نسل دیاں نیں جناب، بہادر نگر فارم دی۔ اچھا۔ ایہہ بہاول پور دی سن۔ اچھا۔ آہ جیہڑی بکری ہے نا جناب، آہ پٹھ ہے، جیہڑی آہ تیار ہوئی کھڑی، ویہندے پئے نا تسی آہ۔ آہ پٹھ جیہڑی تیار ہوئی کھڑی ہے۔ اچھا، ایہہ پہلن پٹھ ہے؟ ایہہ پہلن پٹھ ہے، ایہہ سونا ہے جی، ایہہ سوئی کونی ہے جی۔ آہ بتا جی، ایہنے نال حوانہ ونا لائی کھڑی۔ اونج وی اشراف اصیل نیں، ہیں؟ اچھا۔ ایہہ جناب، ایندا بھائی ویچیا قربانی ہے اس تے 1,60,000۔ ایہہ جوڑا سی، جوڑا۔ اچھا۔ ایہہ پٹھ سی نال، ایندا بھائی پٹھورا، دو جہاں بکری مگر۔ ہاں۔ 1,60,000 دا جناب ویچیا۔ 1 لکھ 60 دا؟ ہاں جی۔ اک جی، ایندا بھائی۔ ایہہ اوتھوں تسی کوئی پٹھ ہی لیاندی ہے کہ پوری بکری ہو جائے؟ نہیں، نہیں، بکری تاں جناب لئی نہیں جاندی ماڑے بندے توں، کوئی پٹھوری لیاندی، کوئی اساں کوئی بکری بنائی ہے۔ اچھا، پٹھوری لیاندی ہے۔ ہاں جی۔ اوداں اوتھوں بہاول پوروں پٹھوری کنے دی لئی ہے؟ ایہہ ساہیوالوں لیاندی ہے جی، اوتھے آ کے ویچدے ایہناں لوک۔ ساہیوالوں لیاندی۔ ہاں جی۔ اچھا۔ ایہہ پٹھوری جیہڑی ہے، 15 توں 20 ہزار دی ہے، 15 توں 20 ہزار روپے دی جناب اوہ۔ کنے مہینیاں دی؟ اوہ 5، 6، 7 مہینے دی ایہناں دی دیندے نیں۔ اچھا۔ ہاں جی۔ ٹھیک۔ بڑیاں مہنگیاں نیں۔ آہ۔ ایہہ ایہدی ماں ہے؟ آہ ایہدی ماں ہے؟ ہاں جی، آہ ایہدی ماں ہے۔ اچھا۔ آہ پٹھ۔ لو جی، ایہہ بکری جی ایہناں پٹھ لیاندی سی اوتھوں۔ دوبا جناب، صبح سوئی ہوئی ہے۔ اچھا۔ اوہ ہن مگر دو پٹھوریاں ہن۔ پٹھوریاں ویکھ لو جی، کی شے نیں، اینی مہنگائی ہو گئی ہے، پٹھوریاں دا مینوں روپیہ 20 ہزار دیندا، 10-10 ہزار روپیہ۔ ہاں، نکیاں نکیاں۔ ہاں، نکیاں نکیاں۔ ایہہ ہن وی جیویں مہینے ڈوڈھ دیاں۔ ہاں، 2 مہینے ڈیڑھ دیاں نیں۔ اینا کوئی ہوندا ہے۔ ہاں، جعفر حسین پچھ کھاں بھئی اصغر کول، توں بکریاں دی پاروں گل بات پچھنی ہے۔ ایہہ رزق کرماں والا چنگا ہوندا ہے۔ ایہدے چ منافع ہی منافع ہے۔ سیانے بندے، ایہدے چ منافع ہی منافع ہے۔ ایہہ بکریاں دا دودھ بڑا شفا والا ہوندا ہے۔ اپنے نبی کریم صلی اللہ علیہ وسلم اوہناں بکریاں چرائیاں نیں۔ ایہہ سنت دے مطابق جیہڑا ہے ملک اصغر نے۔ آہ ویکھو نا سر، آہ ویکھو نا ایدوں، ہیلو۔ ہاں، ہاں۔ آہ دو بچے دے ہن ایس سوئے۔ ہاں جی۔ ایہہ لمے لمے۔ ہاں۔ ہیں؟ کن وی وڈے وڈے۔ ہاں، نسلی۔ ہاں، گل سیانے بندے آہندے نے نا، ہاں۔ جس قسمت جانی ہووے نا، ہاں۔ اوہ بکری یا ککڑی رکھ لوے۔ اچھا۔ اچھا۔ اوہ میں تاں چنگا کیتا ہے۔ ہاں۔ ہاں۔ اوہدے کول پچھ لا بھئی۔ ہور کوئی گل پچھنی تے پچھ لا جعفر حسین۔ اصغر کول کوئی گل ہو۔ جعفر حسین نا ماڑے بندے واسطے نا۔ سونے the would ہے۔ سونے the would ہے۔ غریب بندہ اوہ بنے توں مٹھ گھاہ دی لیا کے پا کے اوہنوں سانبھ لیندا ہے۔ ہاں۔ مجھیں نہیں رکھیاں جاندیاں، مجھیں نہیں لئیاں جاندیاں جناب۔ نہیں۔ مجھی ماڑے بندے دا واسطے روگ ہی نہیں ہے۔ نہ، اوہ 5-5 لاکھ دی مل۔ ہاں جی، دسیا پیا پٹھورے جیہڑیاں نیں، دکھائیاں نکیاں نکیاں۔ ایہناں دا سارا مینوں 10-10 ہزار روپیہ لبھدا ہے۔ ہاں۔ تے ماڑا بندہ جیہڑا ہے، اوہ بکری اگر رکھ لوے تے اللہ اوہنوں ماڑا جیہا مورے۔ ہاں۔ اللہ باغ لاندا ہے۔ اللہ باغ لاندا ہے جی۔ ہور کیہڑی گل اوہنوں پچھی، بکری بکری کلے ویچدا وچدا وی ہے، کوئی شوق کردا ہووے رکھن والا۔ ہاں جی۔ تے ویچ لیندا ہووے تے ایہہ وچ آہدا نمبر دس دیسی موبائل دا ویڈیو دے وچ۔ تے کوئی شوقین بندہ، شوق رکھن والا، کوئی پٹھ، کوئی پٹھورا، اوہ ملک صاحب کولوں لے سکدا۔ ہاں جی، کوئی چنگی نسلی، ایہہ گل پچھ لا۔ کوئی نسلی شے رکھی ہووے نا، تے کوئی نہ کوئی شے حاصل ہو جاندی ہے۔ ہن جس نے ویچے تے اوہ سانوں دسی۔ ٹھیک ہے جناب۔ تہانوں تاں دسی۔ ہور وی کئی بندے شوق کر لیندے نیں۔ بکری دی ویل، بکری دا قد۔ ہاں، بکری ڈھلا کہنا سکھی۔ اجے تریے چوتھے سوئے جا بنسی، ہور ڈھیر وڈی بکری بن جائے۔ اودے پچھ۔ اجے پہلا نا بھائی جان، بکری پہلا سوا ہن، اجے سوئی نہیں ہے، اجے تیار ہوندی پئی ہے۔ اکھ چٹی سو۔ ہاں۔ اکھ ہے۔ چٹی اکھ دی بڑی مانگ ہے۔ ہاں جی۔ بڑی نسلی بکری ہے، جدے تے پٹھوری ہے تاں گبھن اجے کوئی تنا کو نہیں۔ کوئی شوق رکھن والا بندہ۔ ہاں جی۔ کوئی تہاڈے کول پٹھورا پٹھ لیندا ہووے، کوئی ویچ وی لیندے جے؟ ویچ وی، ویچن واسطے ہی ہے، بزنس ہی ہے جی، کاروبار ہے۔ کاروبار ہے۔ روزی دا ذریعہ ہے۔ اینوں اک واری ہتھ رکھو کھاں، او تہاڈی وڈی وکھا کے تے آہندا وچ فون نمبر دسو کہ کر لیندا۔ او پھلاں نوں رلیاؤ نا، او پھلاں نوں پھڑ کے رلیاؤ۔ جٹ ہے بھئی ملک صاحب نے چنگا۔ ماواں دھیاں ویکھ جیویں بھیناں ہوندیاں، ہیں۔ آہ جیہڑے پھل ہے، ایڈا کو پھل پھڑو نا جی، پھڑ۔ ہاں جی، اگوں گل ملے پہ پھل۔ آہ جی۔ ہن ماں دا دودھ چکدے پئے نا، ہتھ نہ لاؤ۔ ایہہ ایڈا کو پھل ہے، ایہہ تاں اجے دودھ لیندا پیا۔ ہاں جی۔ جسلے کو تیلا پٹھیاں دا چاون لگ پوے۔ ہاں جی۔ ایہہ مڑ تسی کوئی شوق والا بندہ آوے، ہاں، کوئی جان بھرا ذلیل کرے بھئی مینوں چاہیدی نسل ہے۔ ہاں۔ تے ویچ وی دے وی لوی دی ہے۔ ہاں، ویچ لینا ہے۔ ہاں جی۔ ٹھیک۔ ہاں۔ تے جے کوئی شوق رکھدا ہووے بھرا چنگی بکری دا، ایہہ دسدے نیں ملک صاحب بھئی ایہہ بیتل نسل ہے۔ ہاں جی، بیتل۔ بیتل۔ ایہہ انہاں نے ساہیوالوں لیاندیاں تے سانبھیاں انہیں تے ہن ایہہ گھر دا ہی ایڈ بنیا کھڑا ہے ہولی ہولی۔ ہاں، دو پٹھاں نیں مگر۔ دو پٹھاں نیں۔ چار ہو گئیاں اللہ کی۔ چار ہو گئیاں۔ تے ایہہ آؤندے سال نوں ایہہ اللہ کرے تے اٹھ ہو جاسن۔ ہاں جی۔ ہیں؟ ہاں، بالکل۔ لے وی بیلیو، رب راکھا، جیوندے وسدے رہو تے ہسدے رہو۔